ساڈے منڈے انگریز کو آزادی لے کے تے شیطان دے غلام بن کے تے جا کے ویکھیا جے 12 بجے تو بعد لالا لالا تے آوازیاں والے تے اللہ معاف کرے لوکاں دے کناں دے پردے پاڑتے بیبییاں دے وے مر جائے سچی گل کر واجے قسمیں میں حیران ہاں پھر کئی ایڈے امترے نے لاگے آ کے اللہ جاندا واجہ جاندے جویں کتے نہیں پے جاندے سچی گل کر بندے اترا نکل جاندے چھڑ دے موبائل چھڑ دے پوت چھڑ دے میرا چند چھڑ دے اللہ جاندہ ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے حضرت امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں جتنے دوست احباب آئے نہیں اور سٹی 41 دے چانوی آئے نہیں اور میرے مکھن ملائی آئے نہیں میں جملہ کہنے لگا اے نہیں کیا سونیاں مینوں مکے جو مال کٹھا کر لین دے اسے رات ہجرت واسطے نکلے ادھروں یار یار نہ نکلے ہے ادھر قرآن بن کے محمد مصطفیٰ تے نازل ہو گیا ہے مہاجر دی شان چ قرآن والسابقون الاولون من المہاجرین والانصار مسلمان بھائیو امام الانبیاء نو ماننے والو اللہ نے مہاجرین دی شان قرآن چ بیان کی دیئے جتنے فیصلہ بات دے مسلمان آئے جے لفظ سننے والا ہے بڑے وڈے جملے کہنا چاہ رہے آؤں میریاں پہنا بھی سن میرے ویر ویتیان نہ سن آزادی دی زندگی بڑی اچھی ہے غلامی دی چوری بھی توتے نو سونی نہیں لانگ دے توتا تیرے کہن تے بول داوے میاں مٹھو چوری کھانی ہے میاں مٹھو بھی بول دا میاں مٹھو چوری کھانی ہے مگر توتا اودو تک تیری بولی بول دائے جدو تک تیری قید اندر ہے جدن توتا بھی دال آکے چھاتے چلے جائے توتا تیرے ہاتھ نہیں آندہ لفظ بجا وجائے جانور تے پرند چرند بھی غلامی قبول نہیں کر دے لفظ بڑا وڈا جے سمجھنو آلا ہے سنیا جے آن دینال بڑے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو میرے مصطفیٰ نو ماننے والو آپ فرماندے نے ہجرت کر کے جانا ہے پہلی ہجرت حبشہ وے جنہاں نے وطن چھڑیا اسلام واسطے پاکستان او ملک ہے جنہاں نے نہ ٹکیاں واسطے ملک چھڑیا نہ زمینہ واسطے ملک چھڑیا مسلمانوں قیامت نو تسی مصطفیٰ دے بڑے قریب ہو گئے پاکستان والے میرے نبی دے بالکل بہت زیادہ قریب ہون گے میں فتوہ دینا ہے پاکستان ویچ 14 اگست 1947 جڑا پاکستان بنے آج 78 سال ہو گئے نے میں 2025 فتوہ دینا ہے حضرات ایک ضروری اعلان سنیں پاکستان کے ساتھ اور بھی اسلامی ملک پڑے ہیں مگر لوگوں اسلامی ملکاں چاہوں نبی کریم دے سب تو نیڑے پاکستان دے لوگ ہون گے جنہاں کلمے دے نام تے دے چھڑیا ہے جنہاں کلمے دے نام تے پتر نہ گلا کرو گلا نہ کرو بولو بھائی توجہ کدے نام تے تسا دے چھڑیا سی اوہ کلمے دے نام تے کلمے لے ہاتھ کرو اب تاڑے وڈے بخشے جان چکو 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 اونا دے مرلے ویچ لے جے ہاتھ نہیں چک سکتے جے چکو اونا دے کنالاں ویچ گے جے کلے ویچ گے جے صحیح گل ہے توجہ یار پترہ سٹیج دے مگر گلاں نہ کرو گلاں سنو بڑے وڈے پترہ کرسی نو ہاتھ نہیں لاؤنا جدو امام الانبیاء نو ماننے والو جتنے میرے چاند مکھن آئے نہیں اللہ انہاں دا آنا قبول فرمائے توجہ میرے وال جملہ سننے والا ہے میں 12 بجے لاہور پہنچنا سی تے میں تاڑے کول بیٹھا ہی تھوڑی منٹ میں بول کے اجازت چالا نہیں ہے پروگرام میں لاہور جا کے میں کرنا ہے میں تھے چاہنا کہ لفظ سمجھاواں میں میرے یار عرفان نو ہی پتہ نہیں سی کہ ناصر مدنی غلامی تے آزادی دے موضوع تے نہ کہرا بول جانا ہے انہی محبت نہ بول جانا لفظ سننے والا ہے بڑے وڈے جملے نے جنہاں کلمے دی غلامی کیتی ہوئی حضرت زید دے ماں باپ لین واسطے آ گئی میرے آقا نے فرمایا جے جاندہ جے تے لے جاؤ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ کیا جاندہ ہے تے لے جاؤ بھائی غلامی ہے مگر غلامی جس کی ہے وہ خالی حکم دینے والا نہیں حقوق دینے والا بھی ہے
तवज्जो रखे, तवज्जो। साडी हुकूमत हर वेले सानू आंदी टैक्स दवो, और साडियां सेवियां ते टैक्स, साडी खीर ते टैक्स, साडी चाह ते टैक्स, साडी पत्ती ते टैक्स, साडी गड्डी ते टैक्स, आ साडी घड़ी ते टैक्स, आ मेरी मुंदरी ते टैक्स, आ मेरी वास्कट ते टैक्स, आ अमजद साहब दे कपड़ियां दी सिलाई ते टैक्स है, वकील दी फीस दा ओ भी टैक्स, और मेरी अल्लाह जानदा जनाब डेयरी ते टैक्स, साडियां मिल्लां ते टैक्स, साडे कारोबार ते टैक्स। ओए अल्लाह जानदा साबन दी गाची टैक्स ला ला के एडी छोटी हो गई, एक करा ना हो लैटरी च डिग पैंदी।